رازی چیز تبلیغلا رازی چیز تبلیغلا دالار دا بقا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا رازی چیز تبلیغلا رازی چیز تبلیغلا دالار دا بقا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا دا کار دا انبیاءو دا لار دا انبیاءو دا کار دا انبیاءو دا لار دا انبیاءو دا دین دا برکتا دا دین دا برکتا ودان دا دنیا دا دا لار دا مصطفی دا دا لار دا مصطفی دا رازی چیزو تبلیغلا رازی چیزو تبلیغلا دا لار دا بقا دا دا لار دا مصطفی دا دا لار دا مصطفی دا چلاک سی روز دا ہم خاش بی جمدا چلاک سی روز دا ہم خاش بی جمدا رضا چی دا اللہ دا رضا چی دا اللہ دا زمون پہ ہم رضا دا دا لار دا مصطفی دا دا لار دا مصطفی دا رازی چیزو تبلیغلا رازی چیزو تبلیغلا دا لار دا بقا دا دا لار دا مصطفی دا دا لار دا مصطفی دا دعوت چی دا اسلام دے پدغا کی مرام دے دعوت چی دا اسلام دے پدغا کی مرام دے فائدتی حغوی اخلی فائدتی حغوی اخلی سینا چی صفا دا نو دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا رازی چیزو تبلیغلا رازی چیزو تبلیغلا دالار دا بقا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا نو دلار کی گردونا دلار کی تکلیفونا دلار کی گردونا دلار کی تکلیفونا گناہ باد معافشی گناہ باد معافشی سخکلی جزا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا رازی چیزو تبلیغلا رازی چیزو تبلیغلا دالار دا بقا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا نو رازی چیزو تبلیغلا رازی چیزو تبلیغلا دالار دا بقا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا قرآن کی فرمائے لے اللہ دا سی ویلی قرآن کی فرمائے لی اللہ دا سی ویلی لحکم چی باغی دے لحکم چی باغی دے اغلر سزا دا نو دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا رازی چیزو تبلیغلا رازی چیزو تبلیغلا دالار دا بقا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا ہم درد حقیقت دے سخکل کار دعوت دے ہم درد حقیقت دے سخکل کار دعوت دے دا کفر تورش پوکی دا کفر تورش پوکی تبلیغ یوارنا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا نو رازی چیزو تبلیغلا رازی چیزو تبلیغلا دالار دا بقا دا دالار دا مصطفی دا دالار دا مصطفی دا